میرا نام کرنل سید احمد ندیم قادری ہے۔ 2019 مارچ دے وچ مینوں نوائے وقت دی طرفوں آفر آئی کہ میں ایتھے آ کے ایہناں دی ایڈمنسٹریشن دا جیہڑا شعبہ ہے، اوہنوں میں سنبھالاں۔ تے میڈم رمیزہ جیہڑی ہے، اوہناں نے میرا رابطہ کیتا۔ میرے واسطے بہت وڈی اعزاز دی گل سی کہ میں اک سمپل جیہا سادہ پروفیشنل فوجی تے اوہ صحافت بالکل اک وکھری چیز۔ فوج تے صحافت دا کوئی شاید اتنا زیادہ کوئی انٹریکشن نہیں سی۔ بہرحال، میں اپنے آپ نوں بڑا اس چیز دا اعزاز سمجھیا کہ اس توں پہلے میں مجید نظامی صاحب نال میری کچھ ملاقاتاں ہوئیاں سن۔ گورنر ہاؤس وچ خالد مقبول صاحب دے زمانے چ میرا آنا جانا کافی زیادہ سی اوتھے، تے اوہناں دی شخصیت توں میں بڑا انسپائر ساں۔ ادروائز we نوائے وقت ساڈے گھراں دے وچ میرے شاید بچپن توں پڑھیا جاندا سی، اور اوہدے چ شاید اک سرِ راہی دا جیہڑا کالم ہے، اوہ بڑا اک وڈی اٹریکشن ہوندی سی۔ تے نوائے وقت ساڈا، میرا مطلب اوہدے نال بچپن دا میرا تعلق، تے میرے واسطے فیر نوائے وقت نوں جوائن کرنا بہت بڑا اعزاز سی۔ پاکستان دا جیہڑی بنیاد ہے، نوائے وقت اس بنیاد نوں لے کے چل رہیا۔ نظریۂ پاکستان، جیہڑی اساس ہے ساڈے ملک دی، اوہ اساس جیہڑی ہے اوہنوں نوائے وقت نے 1940 چ قائد اعظم دی ہدایت دے مطابق، جدوں قائد اعظم نے کہیا سی حمید نظامی صاحب نوں کہ تسی اک اخبار کڈھو، جیہڑا تحریک پاکستان توں روشناس کرائے ہندوستان دے عوام نوں، مسلماناں نوں بالخصوص، اور اوہناں دی آواز جیہڑی نا بلند کر سکے۔ تے ایہہ الحمدللہ 23 مارچ 1940 توں جدوں قرارداد پاکستان پیش ہوئی اور منظور ہوئی، اوہی دن ساڈے نوائے وقت دی جنم دن ہیگا۔ تے الحمدللہ 81 سال ہو گئے نیں، بلکہ ہن تے 81.5 سال کہہ لو تسی، 81.5 سال ہو گئے نیں۔ تے نوائے وقت جیہڑا نا اپنی بنیادی جیہڑا کردار ہے، اس توں اوہنے بالکل کسے وقت تے انحراف نہیں کیتا۔ جیہڑی حمید نظامی صاحب دی پالیسی سی، اوہنوں مجید نظامی صاحب نے پروان چڑھایا۔ ایہہ چینل نوں بہت مبارکباد دینا اور ایہناں نوں ریکویسٹ کراں گا کہ میرے اس ادارے دے جیہڑے مختلف شعبے نیں، اوہناں شعبیاں چ وی جان، اوتھے جا کے ویکھن کہ کس طریقے نال اسی اس اخبار دی ترویج اور ترقی واسطے کس طرح کم کر رہے نیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سعید عاصی، نوائے وقت دے شعبہ ایڈیٹوریل دا انچارج ہاں۔ میں جوائن کیتا سی نوائے وقت ستمبر 1981 چ۔ اس طرح مینوں نوائے وقت نال وابستگی دے اج 40 سال ہو چکے نیں۔ اور نوائے وقت دے جیہڑے مختلف شعبے نیں، میں تہانوں دس دیاں، اس وقت میں ایڈیٹوریل چ بیٹھا ہاں۔ ایہہ اک سمجھو کہ اس ادارے دا پالیسی ساز ایہہ شعبہ ہیگا۔ جو پالیسی نوائے وقت دی بندی ہے، ڈے ٹو ڈے we اگر کوئی بندی ہے تے اوہدے وچ کنٹریبیوشن جیہڑی ہے اوہ ادارتی شعبے دی ہوندی ہے۔ اس دے نال نال فیر دوسرے شعبے جیہڑے نیں، شعبہ نیوز روم، نیوز دا شعبہ ہے، اوہ فیر میگزین دا شعبہ ہے، اوہدے بعد فیر رپورٹنگ دا شعبہ ہے۔ تے اسے طرح ساڈے پیریاڈیکلز وی ہے نیں مختلف، مثلاً ہفت روزہ فیملی میگزین ہے، ماہنامہ پھول ہے، ہفت روزہ ندائے ملت ہے۔ ایہہ وی اپنی اپنی جگہ تے اپنے فرائض اسے جذبے دے نال ادا کر رہے نیں۔ ایہہ ساڈا میگزین سیکشن ہے جی۔ جی آر اعوان صاحب انچارج نیں، میگزین ایڈیٹر نیں تے دوسرے سٹاف دے ممبر بیٹھے نیں۔ تے ایہہ ساڈا اک سنڈے میگزین ہے، اوہ وی ایتھے تیار ہوندا ہے۔ باقی دوسرے جیہڑے ایڈیشن نیں، اوہ وی ایتھے تیار ہوندے نیں۔ تے اوور آل نگرانی جی آر اعوان صاحب کردے نیں۔ سانوں دسن گے کہ ایہہ میگزین دی تیاری دے کی مراحل نیں تے کی کی ذمہ داریاں نیں، کس طرح تیار ہوندا ہے میگزین۔ ساڈا اک سنڈے میگزین ہوندا ہے جی، جیہدے چ اسی مختلف موضوعات دے اتے تحریراں چھاپنے آں۔ اس توں علاوہ ساڈے کول ہر روز اک ایڈیشن ہوندا اے، جیہدے وچ مختلف موضوعات ہوندے نیں۔ بچیاں the page ہوندا اے، خواتین the page ہوندا اے، اس توں بعد سپورٹس، صحت اور فلمی صفحہ ہوندا اے، مذہبی پیج ہوندا اے اور سیاسی پیج ہوندا اے۔ اس طرح ساڈا روز the colour دا ہوندا اے۔ باقی سنڈے دے وچ اسی مختلف موضوعات چلانے آں۔ ایہہ ساڈا پیج، مطلب اس جگہ تے ساڈا پیج جڑدا اے۔ ایہدے وچ اسی مختلف سٹوریاں جیہڑیاں، اوہناں نوں تصویراں پہلے سلیکٹ کرنے آں، اس توں بعد اوہدے واسطے موضوع دے مطابق تصویراں سلیکٹ کر کے فیر ایتھے اس دی ڈیزائننگ ہوندی۔ اور اوہدے چ فیر ایہہ ہوندا کہ اگر میٹر زیادہ اے تے اس نوں کس طرح ایڈٹ کر کے تے اپنا اسی پورا کرنا۔ ایہہ دیکھو کہ ایہہ ساڈا ٹائٹل اے نا، ایہہ ساڈا کلر ایڈیشن اے۔ ایہدے چ مختلف موضوعات جیہڑے ہر روز الگ ہوندا اے، کسے دن خواتین دا، کسے دن بچیاں دا، کسے دن اپنا سپورٹس، صحت، فلم، مختلف موضوعات دے اتے ایہناں دا اسی کلر پیج بنانے آں تے ایہہ روزانہ دے بیس تے ہوندا اے۔ سعید صاحب ساڈے نوائے وقت دے ڈے شفٹ انچارج نیں، ساڈے سینئر ساتھی نیں اور ایہناں نوں وی کوئی 40 سال ہو گئے نیں اس ادارے نال وابستہ ہوئیاں اور ایہہ صبح دا جیہڑا ایڈیشن اے اوہ تیار کردے نیں۔ ایہہ کس طرح تیار کردے نیں، ایہہ تہانوں دسن گے۔ جی، ایتھے خبراں ایڈٹ کیتی جاندیاں تے فیر کمپوزنگ لئی اندر جاندیاں تے اوہ متعلقہ فیر اندر اوہ کمپوز کر کے فیر اوہ سانوں دیندے نیں تے اسی فیر اوہ کاپی جوڑن والے نوں دینے آں۔ سرخیاں وی اندر کمپوز ہوندیاں، جیہڑی اسی کڈھنے آں، ڈبل تن کالمی، لیڈ وغیرہ، ایہہ ساری کمپوزنگ ہوندی اے۔ فیر اوہ کمپوزنگ توں بعد فیر اوہ کاپی اک جوڑن والا جیہڑا اپنا، اوہ اوہدے کول آندی اے، اوہ فیر کاپی جوڑدا اے ساری۔ جی، حافظ محمد عمران نوں تسی سن رہے او۔ میں سپورٹس رپورٹر ہاں روزنامہ نوائے وقت دا، اور ساڈے ایتھے جتنے وی رپورٹرز نیں، اوہناں دے کم کرن دا انداز اے وی کہ اک تے تہانوں براہ راست تسی جاندے او سدھے، جیہڑی پریس کانفرنسز ہوندیاں نیں، اوہناں چ شرکت کردے او۔ مختلف بیٹاں نیں، مطلب کوئی ساڈے کول کامرس رپورٹر علیحدہ نیں، چیف رپورٹر صاحب جیہڑے نیں ساڈے، اوہ جیہڑے وزیر اعلیٰ صاحب نیں یا گورنر صاحب نیں، یا جس طرح دوسرے اہم حکومتی شخصیات ہوندیاں نیں، اوہناں نوں کور کردے نیں۔ اس توں بعد جیہڑے مختلف شعبے نیں، سرکاری، غیر سرکاری، اوہ مختلف رپورٹرز نوں تقسیم کیتے جاندے نیں، جیہڑے فیر اپنے اپنے شعبیاں چوں جا کے، محکمے جا کے اوہناں نوں خبراں لیندے نیں۔ جس طرح کرائم دے رپورٹرز نیں ساڈے، اوہ الگ ہوندے نیں، کامرس رپورٹر الگ اے، فیر لاہور ڈویلپمنٹ اتھارٹی اے یا SNGPL اے یا واپڈا اے، لیسکو اے، ٹھیک اے جی، جس طرح تسی دیکھدے او کہ محکمہ خوراک اے، اسے طرح ای تسی دیکھو کہ جیہڑے انجمن تاجران نیں ایہناں دے، فیر جیہڑے کامرس نیں، لاہور کامرس دے نیں، اوہدے نال فیر تسی زراعت دیکھدے او، ٹھیک اے، کرائم دیکھدے او، مختلف شعبے نیں اور مختلف محکمے نیں جنہاں نوں، مطلب ایکسائز دا وی محکمہ اے، تے ایہہ سارے تقسیم ہوندے نیں مختلف، سپورٹس جس طرح میں کرنا واں، ٹھیک اے جی۔ فیر خواتین دی جیہڑی کوریج اے اوہدے واسطے اک ساڈے لیڈی رپورٹر نیں، اوہ ہوندیاں نیں۔ فیر ہیلتھ دا شعبہ، صحت دا تسی دیکھدے او کہ صحت دے وچ وی کئی شعبے نیں، تعلیم دا شعبہ اے، ایجوکیشن رپورٹر جیہڑا اے اوہ سکولاں نوں وی دیکھدے نیں، فیر اوہدے چ کالجز وی آندے نیں، یونیورسٹیز وی آندیاں نیں۔ ویمن دا جیہڑا خواتین دا شعبہ اے، اوہ خواتین لیڈی رپورٹر نوں کور کردی اے، لیڈی رپورٹر صاحبہ کور کردیاں نیں۔ اوہدے چ مطلب تسی دیکھو کہ محتسب دا وی ادارہ اے، اوہدے چ ساڈی اک، میرا خیال اے کہ صوبائی محتسب جیہڑے نیں اوہ خاتون نیں، اور اس طرح جیہڑے ساڈے پنجاب اسمبلی دے وچ خواتین اراکین نیں، اوہناں نوں اوہ کور کردیاں نیں۔ تے خواتین دے نال جڑیاں جنیاں وی چیزاں ہوندیاں نیں، اوہناں نوں لیڈی رپورٹر صاحبہ کور کردیاں نیں۔ فیر شوبز وی میں کرنا، فیر محکمہ موسمیات اے۔ تو مختلف جیہڑے شعبے نیں، اوہناں نوں مختلف رپورٹرز تقسیم کیتا جاندا اے۔